یہ بہت بڑی قیمتی دعا ہے. تم پر اللہ کی سلامتی ہو، تم پر برکت ہو، اللہ کی رحمت ہو. تو اس واسطے اس دعا کو بڑی جلدی اور محبت پیار نال قبول کرنا چاہیے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. نہایت ہی خوشی کی بات ہے. الحمدللہ ثم الحمدللہ. محترم جناب حضرت مولانا محمد نواز چیمہ صاحب الحمدللہ اپنے وعدے کے مطابق تشریف لا چکے ہیں. انشاءاللہ تعالی اس تو بعد محترم جناب قاری خادم جید صاحب اور مناظر اسلام حافظ عبدالرحمان شیخ پوری صاحب انشاءاللہ تعالی پہنچ جائیں گے اپنے ٹائم تھے. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید المرسلین والحمد للہ رب العالمین. اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وبسلطانه القديم من الشيطان الرجيم. وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين. رب ارحمهما كما ربياني صغيرا. اے اللہ جی میرے والدین تے، اے اللہ جی میرے ماپیاں تے، اے میرے اللہ رب العالمین میرے ماں باپ تے تو شفقت مہربانی فرما جویں انہاں نے سانو ساڑھے تے چھوٹے ہوندیاں انہاں نے شفقت مہربانی کیتی. اللہ تو انہاں تے رحم فرما. ہوندے بندے تے دنیا تے لکھاں سانک یارو. باتاں بڑی غور سن واریاں نے انشاءاللہ اصل بیان تو ہونے نے. یہ جدو اللہ تعالیٰ دی ایک رحمت جدو موسم بن جائے تے پہلے بڑے پیارے بادل باندے نے، ہلکی ہلکی بوند شروع ہوتی ہے، پھر اللہ دی رحمت دی بارش آندی ہے. اسی طرح ہی مثال انشاءاللہ تعالیٰ اس تو بعد قرآن و حدیث انشاءاللہ بھرپور بارش ہوئے گی. جنہیں چند ماتاں کر رہی ہیں مال دی توفیق نال، چونکہ عنوان ہی بہت بڑا اعلیٰ اور بڑا عظیم مضمون ہے، اور دونوں چیزاں جڑیاں نے کٹھیاں کیتیاں نے، والدین اور فکر آخرت. اور انسان دا سب تو بڑا رشتہ کیڑا ہے؟ اے غور نہ سننا. آج انشاءاللہ ایک کانفرنس
اور اج دا پروگرام جن میرے دوستاں نے جن بزرگاں نے محنت کی ہے اللہ ساری محنت نو قبول فرما. اللہ تعالیٰ اس پروگرام اس جیسے اپنے والدین واسطے پروگرام کرنے دی قرآن سنن دی اور سنان دی ایسا صدقہ جاریہ کرنے کا توفیق عطا فرمائے. بہت اچھا فیصلہ کیتا ہے میرے محترم حاجی پروفیسر صاحب نے, انہوں نے صاحبزادے ساڈے بھائیاں نے. اللہ تعالیٰ ساڈے سارے پنڈ دے اور پورے دنیا کے جنہ دوستوں کے والدین فوت ہو گئے نے, اللہ سب نو جنت والا مقام نصیب فرمائے. بڑا قیمتی رشتہ ہے. ہوندے بندے تے دنیا دے لکھاں سانک یارو. گل بڑی سن والی غور نال اللہ دے بری نے بڑی اس بات کی ترجمانی کی ہے. ہوندے بندے تے دنیا تے لکھاں نے سانک یارو, نہیں سانک ماں باپ دے سانک ورگا. ہوندے بندے تے دنیا دے لکھاں رشتے یارو, نہیں رشتہ ماں باپ دے رشتے ورگا. بت پامیں زمانے دا ولی ہو, غور نہ سن لیا جے, بت پامیں زمانے دا ولی ہو. بت جتھے مرضی پہنچ جائے, عالم بن جائے, پروفیسر بن جائے, ڈاکٹر بن جائے, وقت کا حکمران بن جائے, ہے تے بیٹا ہی ہے نا. دنیا کے کسی مرضی عہدے دے پہنچ جائے, ہے بیٹا ہی ہے. بت پامیں زمانے دا ولی ہووے, بت پامیں زمانے دا ولی ہووے, نہیں ماں باپ دے پیران دی خاک ورگا, نہیں ماں باپ دے پیران دی خاک ورگا. وَقُلْ رَبِّ اغْفِرْ وَارْحَمْ وَأَنْتَ خَيْرُ الرَّاحِمِينَ. رب ارحمہما کما ربیانی صغیرا. اللہ رب العالمین عرش دیاں بلندیاں تو اعلان فرما رہے ہیں, اے بندے میرے خالق نے فیصلہ کر دیتا ہے عبادت اللہ دی کرنی ہے, اطاعت اپنے والدین دی کرنی ہے. اگر تیرے والدین دونوں بوڑھے ہو جان, یا انہاں وچوں ایک وڈیرا ہو جائے, یا دونوں فوت ہو جان, انہاں واسطے دعاواں بھی کرنیاں نے. اگر زندہ نے تے انہاں دے سامنے اوف بھی نہیں کرنی, اور انہاں نو ڈانٹنا بھی نہیں, تے انہاں دے سامنے نرمی نال پیش آنا. اے اپنا بازو ماں باپ واسطے نرمی نال جھکا دین. فائدہ کی ہے؟ اے اللہ دی اتنی عظیم نعمت ہے. والدین اللہ والدین دی تابعداری کرنا اے نبیاں دیاں صفتاں وچوں صفتاں نے. والدین دی تابعداری کو معمولی عمل نہیں. اے دیکھ لو اے اللہ دے انبیاء کرام دی صفاتاں وچوں صفات نے. اے سیدنا حضرت ابراہیم پیغمبر والد پاویں سخت طبیعت دا ہوئے, والد نافرمان ہوئے, والد مشرک ہوئے, والدہ مشرک ہوئے, لیکن بچے دا حق نہیں بنتا کہ اپنے والدی گستاخی تے نافرمانی کرو. جاؤ قرآن پڑھ کے دیکھ لو, سیدنا ابراہیم پیغمبر حضرت ابراہیم دی سیرت پڑھ کے دیکھ لو. اپنے باپ نو مخاطب ہو کے کہہ رہے ہیں, یا آبات اے میرے ابو جی, جڑی چیز ویندی نہیں, جڑی چیز سوندی نہیں, او دی پوجا کیوں کر دے ہو. ماشاءاللہ شیخ صاحب تشریف جان والے نے, تشریف لائے نے ماشاءاللہ. میں اپنی بات کو مختصر کر دیا, میں کر رہا کہ والدین کتنی عظیم نعمت نے. والدین اللہ دی اتنی بڑی عظیم نعمت, اللہ قدر دی توفیق نصیب فرمائے. بات کر رہے ہیں کہ والدین اللہ دی اتنی بڑی عظیم نعمت, والدین پریشان نہ کرنا. سیدنا ابراہیم علیہ السلام اپنے باپ نو بار بار ابو جی کر کے بلا رہے ہیں. ابو جی یہ چیز ویندی نہیں, سوندی نہیں, او دی پوجا کیوں. ایک دفعہ نہیں بار بار کہہ رہے ہیں, لیکن باپ جو ہے نا
باپ کہندا ہے اے ابراہیم، باپ دے منہ نہیں سری کہ میں بیٹا کہہ دیاں، باپ کہندا ہے او ابراہیم اگر اپنی دعوتوں تو بعد نہیں آویں گا میں تینوں مار مار کے رجم ہی کر دیواں گا۔ ابراہیم پیغمبر پھر فرماندے نے سلام علیک سلام علیک، اچھا بابا جی میں تانوں سلام ہی کرنا۔ آخری باتاں غور نہ سن لیا جی، ایک بچہ نوجوان آیا میرے پیارے محبوب دے کول، آخری باتاں تے بڑی نصیحت والے جے، آگے میرے پیارے محبوب دے کول اپنے باپ دیاں شکایتاں لا رہے آئے، اپنے محبوب نو کہندے اللہ دے نبی جی میں اپنے باپ تو بڑا پریشان ہاں، میں اپنے پیسے جس جگہ تے رکھنا جننے رکھ دیں اپنی مرضی نہ آندا ہے تے لے جاندا ہے، اپنے باپ تو بڑا پریشان ہاں۔ میرے آقا فرماندے نے تھوڑے کوئی ساتھی جائے تے جاؤ دے باپ نو لے کے آؤ۔ ایک ساتھی گیا اس نوجوان دے باپ نو بلا کے لیا، جا کے کہندا ہے بابا جی تانوں اللہ دے نبی بلا رہے نے، اللہ دے محبوب بلا رہے نے۔ بابا جی کہندے خیر آندے نے اینا اگے پتا مینوں نہیں، تواڈے خلاف شکایتاں تواڈے بیٹے نے لگائیاں نے، اس واسطے اللہ دے نبی نے تانوں بلا بھیجے آئے۔ جدوں بابے نے سنیا کہ میریاں شکایتاں میرے بیٹے نے لگائیاں نے، بابے دیاں چیخاں نکل جاندیاں نے، بابا دل چ رو پیا میرے اللہ نے آسمان تے سن لیا۔ بابا جی روندے نے آندے کملیا بیڑیاں کندیاں شکایتاں پھیلانے، تیرا حق نہیں سی بندہ تو میریاں شکایتاں پھیلانے، میں آخر بڑھا ہو گیا میں کمزور ہو گیا، کوئی گل تے خیال کر لیندا۔ بابا رو پیا تے چند باتاں اپنے رون دی اپنی دل چ کر دتیاں، اپنے دل دے کیتیاں نے، میرے عرش و رب نے آسمانہ تے سن لیاں، اللہ نے آسمان تو جبریل بھیج کے پیارے محبوب دس دتیاں۔ اجے بابا آیا ہی نہیں تے میرے محبوب نو پیغام پہنچ گیا۔ بابا جی تشریف لینے آقا فرماندے نے دسو بابا جی جدوں میرا پیغام پہنچیا سی تسی کیڑیاں گلاں کیتیاں نے؟ بابا جی سمجھ گئے جڑیاں میں گلاں کیتیاں نے میری اللہ نے انہاں نو دس دتیاں۔ دسو کھڑے ہو کے، بابا جی کھڑے نے، بابا جی کھڑے نے، سارے صحابہ بھی موجود نے۔ اللہ دے محبوب فرماندے سونے میرے بابا جی او گلاں دس دے جدوں میرا پیغام گیا سی تو کیڑیاں گلاں کیتیاں نے؟ بابا جی کہندے نے اللہ دے سونے نبی جی میں ایسی گل تے کوئی نہیں کیتی جیڑی گل دی وجہ تو تہاڈی توہین تے گستاخی کیتی ہوئے، میری زبان میرا تو نہیں گل سن کے دل ہی دکھ گیا، ایسیاں میریاں زباناں منہ چوں گلاں نکل گئیاں جنہاں گلاں دا میں تے خود بھی انہاں دے قدر نہیں رکھ سکیا۔ بابا جی کہندے سونیا میں تہاڈی گستاخی تے نہیں کیتی۔ اللہ دے محبوب فرماندے دس سائی کی گلاں کیتیاں نے؟ صحابہ بھی موجود نے، غور نہ سن لیا جے اے گلاں تو بھی تسی بھی غور نہ سن لیا جے۔ اے بابا جی کہندے سونے محبوب جی جدوں میں ایک گل سنی کہ تہاڈے بیٹے نے شکایتاں لاندیاں نے میرے پیراں تھلوں زمین نکل گئی، کملیا بیٹیا تیرا حق نہیں سی بندہ، آخر تو میرا بیٹا سین تینوں میں پالیا تے پوسیا، جدوں تو چھوٹا سین میں تیری خدمتاں کردا رہا، میں تینوں کھانے کھلاندا رہا، جدھر اشارے کردا سین اوہی میں تیری چیزاں پوریاں کر دیندا سان، اگر رات تکلیف ہو جاندی تے مینوں رات نو نیند ہی بھول جاندیاں، میں ساری رات ہی میں جاگدا رہندا، اج میں بڑھا ہو گیا کماون جوگا نہیں، اج میری ہڈیاں کمزور ہو گئیاں نے تے چند دن دا مہمان میں تیرے تے بوجھ بن گیا، اج میں تیرے تے بوجھ بن گیا بیٹا، کم از کم تو اینا ہی خیال کر لیندا جویں کوئی پڑوسی دا خیال کردا ہے، ہمسایا
ہمسائے دا خیال کر دے، کم از کم تو اتنا ہی کر لینا، کملیا تیرا حق نہیں سی بندہ۔ جدوں اے گلاں کیتی جا رہے بابا روئی جا رہے، میرے پیارے محبوب دیاں میں چیخاں نکل گئیاں، رو پے، سیاپا بھی رو پے۔ اس بابے دی گفتگو نے سارا مجمع روا دیتا۔ میرے آقا فرماندے نے اس نوجوان دے بازو نوں پکڑ کے میرے آقا فرماندے نے اے نوجوانا تو بھی تے تیرا مال بھی سب کچھ تیرے باپ دا ہے، رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اندے بندے دے دنیا دے لکاں سانک یارو، نہیں سانک ماں باپ دے سانک ورگا، پت پامے زمانے دا ولی ہوئے، پت پامے زمانے دا ولی ہوئے، نہیں ماں باپ دے پیران دی خانک ورگا۔ وآخر دعوانا الحمدللہ۔